أين زخم دے وے بیبی ابھی اندر لانگا اندر لانگا ان وی ما رمضان تو اک وی تائی میں پٹیاں بنن دی ہلاک ہو گئیاں تائی مجبور سمجھے حسین تو میرے سامنے کھڑو میں ان اکھیں دی منت کرے نیاں حسین نے واسپو سم تے تے زخم وی ویسے تاتا جی بھرا اندر آیا بہن زخم دیتھے اماں دا جایا اے تے زخمی ہے سیدہ دے میں دے زخم دا فکر نہ کر لاب سنے اللہ دے نام تے میری محنت ہوئے خیر میں دے زخم دا فکر نہ کر حسین دے میں مطمئن نہ میں کشتی کنارے لایا لاب سنے کشتی کنارے حسین کھڑا دے میں کشتی کنارے لایا او منگن اللہ تھاک پائے میں دے من اللہ نہیں تھکا مطلب کرنا لیا کیا باس کر میں عطا کرنا لیا کیا ہور گن اما دی جائی میدان وچ وکری لگی ہوئی ہے میں آکھے میدان وچ وکری لگی ہوئی ہے میرے کول آخری نسخہ اصغر آئی جیڑا دے آیا نالے اما دی جائی تے کو دسن آیا جیڑا کام آدم تو لائے کے عیسیٰ تائی کائے نبی نائی کیتا او میرا چھیا مہینیاں دا اصغر کر گیا بی بی آدی حسین ماں تیری آدی بھائی والا بین دے سامنے جکیاں گلہ نہ کر جتنے سید بیٹھے میں امتی دا پرسہ وصول کریا بی بی آتا حسین ما تیری آدھی بھائی والا بین دے سامنے جگیاں گلا نہ کر اگر تیری فوج موک گئی ہے تو بین دی حاضر ہے بسم اللہ کرم ہے بسم اللہ کرم بسم اللہ کرم میرے مالے خیال کیو بی بی آتی حسین گلا نہیں تیری فوج موک گئی ہے تو بین دی حاضر ہے بی بی آتی حسین تیرے مردائن بین پردہ دارن حسین تیری فوج دا جرنیل عباسا میری فوج دی جرنیل لباس دی چھوٹی بہن رکیہ بی بی آدی حسین تیری فوج دا چھوٹا سپاہی اسلر آئی یار کوئی تا دی علی بیٹھو سی بی بی آدی حسین تیری فوج دا چھوٹا سپاہی اسلر آ میری فوج دا چھوٹا سپاہی سکینہ بسم اللہ کرنا میرے مالک رہے یہ لگ لگ دفعہ در آسا تیری فوج دا چھوٹا سپاہی اسلر آ میری فوج دا چھوٹا سپاہی سکینہ بی بی آدی حسین تیری مقتل کربلا دی گرم ریت تو تکتی ریت سجدہ دے میری مقتل بازار حسین تو سجدہ دے بازار جانے میں آلیا جانا بی بی آدی وعدہ کرے نیا ہوتا مل سنجدہ بین بین ہو سی تے بھرا بھرا ہو سی حسین آدے اما دی جائی دیر پیو دیئے دیر پیو لاب سنے اللہ دینا دے دیر پیو دیئے بی بی آدی حسین دیا تریا کوئی نہیں بھی اسا تیری اندرائے بین حاضر ہیں عباس دی بین کو آدھی ہیں ہوتے کچھ ایک دین دیئے تیری بے اولاد بین وارد دے ہاتھ رکھ دی آلیا دا وین ہے حسین میں کوچ ناپ کے آپ سوار کرے نیا بی بی آدی حسین تے باب علی علی تلوار چاہ دے نیا سیدہ دے اممہ دی جائی تے تلوار کھڑے واسطے بی بی آدی حسین جان دیا تیرے بعد میں مدن شام توڑے شام دے وین دیا تائی میں ایت آدھی ویسان جو میری زخمی برائی جان کی تائی اللہ دے نام تے اللہ سنیا جنہ بزرگان دی ذاکری سنی بینا چڑھایا پھر آ گھوڑے تے چڑھا ایتا سوکھا نہیں سوار ہویا جی میں پڑھیا تو سا سنیا پھر آ گھوڑے تے چڑھا حسین کیونکہ عبور کریں دویا اٹھایا جتا عمر بن سعد دا خیمہ شبیر خیمہ تے نیز دی چونجرا کیا دا ظالے میں نہیں آگا مارو نہیں مارو بے شک لاب سنے مارو بے شک لیکن یہ دے اللہ دے اے کمینہ دے حسین تھاک پہن تا بیعت چکار سیدہ دے حیاء گر بیعت کرنی ہویا تو وطن کو نہ ڈھورا بیعت کرنی ہویا وطن تو نہ ڈھورا شبیر آدھا تھے زخمی سمجھائے درامہ مویا سمجھائی تسا سمجھائی تام بیعت اللہ سوال کی تھی حسین آدھا چلو تم فوجان تیار کر شبیر آدھا میرے کول میرے بھرا دے ترائے اللہ میں حسین آدھا میں ترائی علم نصر کرے نا اپنی تلوار دی نوک نہ لیک چکے نا شبیر آدھا ترائے اللہ میں اتھا نصب کرے نا ایک اپنے دروازے تھے ایک تیڑے دروازے تھے بیا مقام نخیلہ تھے سید آدھا تو فوجی تیار کر میں تلوار دی نوک نہ لیک چکے نا شبیر آدھا وعدہ کرے نا اگر تیرا ایک فوجی اے لیک کراز کرے میں علی دا پتر میں بسم اللہ کرم ہے بسم اللہ کرم میرے مالک توڑے دراؤی ہوں میں شاءاللہ علی دیا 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 بسم اللہ شاءاللہ توڑا ماتم اے دادا مجھے سن دیو شبیر آدھا میں بھی زخمی ہاں میرا گھوڑا بھی زخمی ہے میرے مان موک گئے سارا دے دیا اللہ شاہ جا جا تھکو یہاں شبیر آدھا مگر تو فوجی تیار کر
میں اپنی تلوار دی نوک نہ لی چھکے نادر تیرے ہٹ فوجی اے لی کراس چکرے میں علی دا پتر نے جے نیتی بیٹھے ہو کلار نو سی پہلے حملے دی تیاری کی تی حسین یار ہائے کرے سو ہائے دا جاری مل دی جی میں تو سو حکم کی تا میں دو میں پڑھتا پہلے حملے دی تیاری کی تی حسین اس علاقے والے دریا عمان دا کنارہ ایک مائی دی اتھو پتر دریا جھن پے اے گھبرائی نہیں بھائی کاظم دو میں ہاتھ رکھے سر تے مدینے تو دیکھ کے آدی اکبر دے لکھاؤں نہیں میں دا پتر بلا دے مدینے آلے نی لاج بالی تویں سر یار لاج بالی تویں بسم اللہ کرا بسم اللہ کرا میرے مالک راضی ہوئے شالا پر دے جائیے راضی ہوئے بات نہیں بھی طاقت دے میں دو وین پڑا بسم اللہ کرا دو میں ہاتھ سر تے رکھے مدینے تو دیکھ کے آدی اکبر دے لکھاؤں نہیں میں جا پتر بلا دے بھائی اب یہ میں سال مارا میں بٹھا ہے تو زخمی گھوڑا ہی زخمی سوار ہی دریا دے کنارے تے آ کے آدا کھڑا ہے او خضر او یہ جڑا آدم دی آخری سن کرو سنگ شبیر آدم خضر جلدی کر ای مائی دا پتر بلا دے جو میرا اکبر لائے تھوڑی دیر دے بعد میرا پتر ہتھاں تے چائے پہلے تے رج کے بیٹھے بات رو رو کیا دے مائی پتر تے دے ہاں سردار اکبر دتا سا بابا رو رو کیا دے جلدی کر اپنا پتر سنبھال میری بھیڑاں دے بال کھل گئے شبیر آدم میری دی فوج جا گئی ہے آدھی ودیے کین چھپ گئے دی گلے دی ودیے کین چھپ گئے دی واہ بھائی واہ علی دی اندھی ارادی گو من سونے آسو آگے کین چھپ گئے دی گلیں دی بدی چلو عبادت اضافہ کرم دو لب دھو رکھا تو جی حملے دی تیاری کی تھی حسین ایک نئی ترائے بھینا دروازے تجھے دیے کھڑی ہیں حسین نعرہ تکبیر بلند کی تے اللہ ہو اکبر جی میں جو آلیہ دروازے تے سنیے بھائیانو تسلی دے کیا دیے با میں جو زخمی ہیں لڑتا تو پر ہے میرے مالک کو نظر آلی ہوں انشاءاللہ توڑا پرسا قبول ہوں بھائیان واری ایب ہمیں زخمی ہے نا لڑتا تھا پھر جنگ دی تیاری پیا کریں دا یہ سلاکے والے ہو یہ پاس ہے نالو حق اللہ یہ حسین پیو دے جلال دکھائے نہیں ہون ماں دے کھیر دی لانگ رکھا بسم اللہ کرام بھائی بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام میرے مالک راضی ہو پیو دے جلال دکھائے نہیں ہن ماں دے کھیر دے لاج رکھ سیدہ دے کون ہے کلا مارن علی بی بی ا دی میں تو دیکھ میں تیری دکھ ہے پاس علی ماں زہرا سیدہ دے اماں تے اوکھے ویلے تو کیوں ائی بی بی ا دی میرا لال نوکیلے پتھر ہے میں جھولی بنا بنائیاں ماں دا حکم مان کے لائے بیٹھا کون مہر نبوت دا سوار حسین لتھا بیٹھا ہے لتھا بیٹھا جیڑا ہون میں نہیں رو سکیا لتھا بیٹھا ہے کہ ہر کوئی پیادہ مار بسم اللہ بسم اللہ کر آئے بہن تو کہ ماں کہ ایک گل دا جواب دے حسین اے دا سوکھا لتھا جب تو ساکھیا تو میں نے اللہ دے نام دے معافی مانگ کے دو بہن ہور پڑھا دیو بات دے سیسا بھائی شبیر کی میں لتھا ہاں بسم اللہ کرم بسم اللہ ہے بیٹھا ہر کوئی پیادہ مارو جلدی مارو نماز دا وقت قریب ہے تو اتنا روشن جتنا میری آلی حسین جان دیے جلدی مارو یا اتنا تاکہ اس علاقے آلے ہوئے کام میرے نامی جن نے بسم اللہ کرم بھائی بسم اللہ کرم میرے مالک راضی ہو بھائی یہ کام میرے نامی جن نے جن دا کربلا دی نگری چو پرواز ہویا اس علاقے آلے ہوئے اس جتھا ہے تا لکھا مارن والے ان کلہ مری مانا لکھا لکھا مارن آلے آئین کلہ مری مانا لئی پرواز بند کی تیس انسانی شکل بڑھائی تردو یا قریب آیا دو میں آت متھے دلا کیا دے السلام علیکم اور دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئی میرا آمیر آکھے میرا سلام ہوئی ممبر دی قسم ہے اکبر دا بابا قبض تلوار تو متھا جا گیا دے علیکہ سلام ہے آمیر
جنیتی بیٹھے ہو کلانو سی آمیر کا نام آیا تاتا جی ممبر دی کسا میں آمیر دی گوڑ کے پوکا یہاں ضعیف تو میرے نا تو کیوں نا آتے پہ تو مشالہ آئی دی اندھیان آلیوں میں مشالہ گوڑا ماتم قبول کر بسم اللہ کر آمیر آشر بنا پوچھ رہے آدھے ضعیف تو میرے نا تو کیوں واقع میں حسین آدھے صرف نا پوچھ رہے یا او مقصد دساما جس مقصد واسطے تو وطن تو ڈھورا ہے کہ رونے تے سو وڈی ادا دی سطر ہور میری لاکری چ کوئی نہیں آدے شبیر آدے او مقصد دساما جس مقصد واسطے تو وطن تو ڈھورا ہے امیر ماتم کر کے آدھا ظریف او مقصد دساوے تا مدینے اللہ حسین کوئی اکبر دا بابا تو ہے بسم اللہ کرم بھائی بسم اللہ کرم بسم اللہ کرم انشاءاللہ تو ماتم قبول ہوئے شالا بردے جائیں یا ماما دیا رالی ہو بردے او مقصد دساوے مدینہ اللہ حسین دساوے کوئی اکبر دا بابا تو ہے سید آدھا او وہ پھر پترا مویا حسین مایا او وہ پھر آمہ مویا حسین مایا آدھا مولا اجازت دے میں جان کرے نا لاب دے سنے آدھا جان کرے نا شبیر آدھا نہیں جنگ لڑنی ہوئے آنا ایک اصغر لڑائیں آ جنگ دیگر تو پہلے موت گئی ہو گئی آدھے مولا میرے واسطے کیا حکم ہے شبیر آدھے منت لینا ہے نا ہن میدان چھوڑ جا لاب سنے بھائی میدان چھوڑ جا حسین بھی آدھے آمیر منت لا میدان چھوڑ دے ہن ہی ماں پتر نو سیرا پہ کو بیندی زافر نو میری طرف سلام دے میں ہوں کو آتھے مرشد حسین بھی آدھے بھی مجبوری بن گئی تیرے پوتر تے میرے پوتر اکبر دی شادی دی تاریخ رل گئی ہے میری مجبوری بن گئی ہے چلو علی دی اندھیاں دی من چلو اے بہن نہ چھوڑیندا میں اے بہن پڑھ دینا عامر جلدی کر میدان چھوڑ دے ماں پوتر نو سیرا پئی بھرے دی زافر نو میری طرف دے میں سلام دیا پیغام ہے جن ناکھو تو پیغام سنا دے ماں نیتی بیٹھیں کلا نو سی کربلا کا مسافر عامر نو آدھے میری طرف آگے مددال دے دوئے دے تیرے پوتر دی جان دے اماں میرا اکبر دے مددال دے بھائے گئے تیرے پوتر دی جانگ دے اماں میرا اکبر دی جانگ دے یا حسین یا حسین یا حسین نہیں حسین حسین دے نا دے یار میں منت کرے نا دے حکم کی دنے اللہ دے نا دے میں ایک مہین پڑھن دیو او دے بار دار بھائے جو اللہ دے نا دے میں حسین دا لاگ گیا ممبر دے کھڑا ہاتھ بھی باننا بھائی جو بھائی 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 جو جتنے مات نہیں ہو بسم اللہ گھر منت کی تھی بھائی جو شبیر او سلے آمنی ہے جس لے میں مگو آمنی ہے اجے حسین آدھے میری طرف آنکھیں وانے دا پھر او شاوے چمک دال دے Yeah.
I'm gonna make you mine.
I'm gonna get it done.